بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی تنہائی شہنشائی، ہر قسم دی بڑائی اللہ پاک دی ذات واسطے جو کل کائنات دا مالک خالق رازق مشکل کشائے حاجت روائے غریب نواز لجپال امگین تلا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال رب دے حبیب شیمہ دے ویر امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے۔ سامعین محترم، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے دو خانوادہ نبوت دے دو چشم و چراغ سیدنا حسن و حسین دا تذکرہ کرنا چاہنا۔ دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ آل بیت اور آل رسول دے اندروں سیدنا حسن و حسین ایک خاص مقام اور مرتبہ حاصل ہے۔ آج کل دے لوگاں دا اے نظریہ بن چکے ہے کہ جیڑا بندہ شہادت حسین تے ماتم نہیں کردا، نوحہ نہیں کردا، گریبان چاک نہیں کردا، اپنے جسم تے چھریاں نہیں ماردا، وہ پیغمبر دے نواسیاں دے نال محبت نہیں کردا۔ لیکن لوگوں اسی الحمدللہ حسن و حسین دے نال پیار کرنے ہیں جس طرح نبی پاک نے دسیا، جس طرح دا پیار تسی کر دیو اس طرح دا پیار نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسن و حسین دے نال کیتا، نہ آل رسول دے اندروں کسی نے کیتا، نہ اصحاب رسول دے اندروں کسی نے اس طرح دا پیار پیغمبر دے نواسیاں نال کیتا۔ جیڑا بندہ چاہندا ہے کہ کل قیامت والے دن حسن و حسین دا ساتھ مل جائے،
اس بندے نو چاہیے کہ وہ اپنے دل دے اندر حسن و حسین دی محبت رکھے۔ کیوں؟ حدیث پاک دے اندر یہ بات موجود ہے کہ دنیا تے رہندیاں ہویاں جیڑا بندہ جدے نال زیادہ محبت کرے گا، جدے نال زیادہ پیار کرے گا، کل قیامت والے دن اللہ پاک اس بندے دے نال انہوں ملا دیں گے۔ اور حسن و حسین رضی اللہ تعالی عنہم ایک پیغمبر دے نواسے، نبی پاک انہاں دے نال محبت کر دے اور اے نبی پاک دے نال محبت کر دے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، رب دی جنت دے اندر جس جگہ تے نبی پاک ہون گے اس جگہ تے سیدنا حسن و حسین بھی موجود ہون گے۔ کیوں کہ اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں۔ اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر اس بات کا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم۔ اللہ فرماندے نے او لوگ جڑے لوگ ایمان لے کے آئے پھر انہاں دی اولاد نے انہاں دی پیروی کیتی ہے، یعنی انہاں دی اولاد انہاں دے آنکھیں لگ گئی۔ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، میں انہاں دی اولاد نو انہاں دے نال جنت دے اندر اکٹھیاں فرما دیاں گا۔ اللہ سونیا او کیسے خوش نصیب ہون گے، اللہ اولاداں کیسیاں خوش نصیب ہون گیاں جڑیاں کل قیامت والے دن بھی اپنے نیک والدین دے نال موجود ہون گیاں۔ کائنات دے لوگو سیدنا حسن و حسین بھی میرے پیغمبر دے نال جنت دے اندر موجود ہون گے۔ آؤ میں حدیث پاک بیان کراں، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ ایک دفعہ محبوب علیہ السلام نا ساڑھے کار ملاقات واسطے آئے نا، میرے آقا نو رات پہ جاندی ہے، آقا نے رات بھی ساڑھے کار دے اندر گزاری، حسن و حسین سوں گے تے جدوں رات پئی نا سیدنا حسن نو جاگ آئی۔ سیدنا حسن فرماندے نے مینوں پانی دی ضرورت ہے، میرے آقا نے جناب والا پیالے دے اندر پانی پکڑیا، سیدنا حسن نو پکڑا لگے، سیدنا حسین نے پکڑ لیا، میرے آقا سیدنا حسین پانی پی لگے، میرے آقا نے منع کر دیتا، سیدنا حسین کو لوں پیالہ پکڑ کے میرے محبوب نے سیدنا حسن نو پکڑا چھوڑیا۔ میرے پیغمبر دی بیٹی فرماندی ابو جان انج لگدا ہے جویں تسی حسن دے نال زیادہ محبت کر دیو، حسن دے نال زیادہ پیار کر دیو۔ میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ گل اے نہیں، گل اے ہے کہ پانی پہلا میرے کولوں حسن نے منگیا ہے، اس واسطے میں حسن نو پہلا پانی دیتا ہے۔ تے اگے میرے محبوب فرماندے ہے بیٹی کل قیامت دا دن ہوئے گا، تم بھی تے میرے دو نواسے اور سون والا بندہ یعنی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا فرماندے ہیں بیٹی فاطمہ میں بھی تے تم بھی تے سیدنا علی تے دو نواسے سیدنا حسن و حسین رب دی جنت دے اندر ایک مقام دے اندر اکٹھے ہی ہوواں گے۔ واہ کیسی شان اللہ پاک سیدنا حسن و حسین نو عطا کیتی ہے، دنیا تے بھی حسن و حسین نو نبی پاک دا ساتھ ملیا، کل قیامت دا دن ہوئے گا رب دی جنت دے اندر بھی رب انہاں نو نبی پاک دا ساتھ عطا کرے گا۔ لوگوں کون نے سیدنا حسن و حسین؟ جدو سیدنا حسن دی پیدائش ہوئی سیدنا علی رضی اللہ تعالیٰ حدیث دے راوی نے سیدنا علی فرماندے نے جدو
اللہ پاک نے مینوں بیٹا عطا فرمایا، میں دا نام حرب رکھیا۔ میرے آقا آئے، آ کر کے عرضاں کر دینے علی میرا بیٹا کتھے ہے، میرا بیٹا لے کے آؤ نا۔ نال آقا پوچھ دینے علی دا نام کی رکھیا ہے؟ علی فرماندے نے محبوبہ میں دا نام حرب رکھیا ہے۔ میرے آقا فرماندے نے دا نام حرب نہیں بلکہ دا نام حسن رکھو۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا علی فرماندے نے میرے پیغمبر نو اللہ مینوں سیدنا علی فرماندے نے مینوں اللہ پاک نے دوسرا بیٹا عطا فرمایا، میں او دا نام حرب رکھیا۔ میرے محبوب نو اطلاع ملی، میرے آقا آئے، آ کر کے عرضاں کر دینے علی میرا بیٹا کتھے، میرا بیٹا لے کے آؤ نا۔ میرے آقا پوچھ دینے علی دا نام کی رکھیا ہے؟ سیدنا علی فرماندے نے محبوبہ میں دا نام حرب رکھیا ہے۔ میرے آقا فرماندے نے دا نام حرب نہیں بلکہ دا نام حسین رکھنا ہے۔ واسن حسین میں تواڈی عظمت تو صدقے تے قربان جاواں۔ لوگوں اج کسے دا نام کسے دی ماں رکھے تے او بڑا خوش ہوندا ہے، کسے دا نام کسے دا باپ رکھے یا دادا رکھے یا دادی رکھے او بڑا خوش ہوندا ہے، لیکن واسن حسین میں تواڈی عظمت تو صدقے تے قربان جاواں، تواڈے نام جگاں دے پیر نے رکھے نے۔ لوگوں کون سیدنا حسن حسین، اے پیدا ہوئے تے میرے محبوب نے انہاں دے حقیقے آپ خود کیتے نے۔ لوگوں کون سیدنا حسن حسین، اما جی عائشہ فرماندیاں نے میرے محبوب نے کالی چادر اپنے اوتے لئی ہے، ادھروں سیدنا حسن آئے انہاں نو اپنی چادر دے اندر لے لیا، سیدنا حسین آئے انہاں نو بھی اپنی چادر دے اندر لے لیا، ادھروں سیدنا فاطمہ تے سیدنا علی آئے انہاں نو بھی اپنی چادر دے اندر لے لیا۔ نال میرے محبوب نے قرآن دیاں تا پڑھیاں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے محبوب نے قرآن دی آیت پڑھی ہے۔ لوگوں کون سیدنا حسن حسین، میرے پیغمبر دے اہل بیت دے اندر نے سیدنا حسن حسین۔ لوگوں کون نے سیدنا حسن حسین، کائنات دے لوگوں آمینہ دا لال انہاں دے نال پیار کردا ہے اور آمنہ دے لال دے نال پیار کردے نے۔ حسن حسین کون؟ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ ایک دفعہ میرے محبوب علیہ السلام اپنے گھر دے اندروں باہر نکلے اور میرے پیغمبر دے کندیاں دے اتے ایک پاسے حسن ہے ایک پاسے حسین ہے۔ میرے آقا کدی حسن نو چومدے نے کدی حسین نو چومدے نے۔ میرے آقا اس طرح کردیاں ساڈے قریب آ گئے۔ ایک بندہ اگے ودیا، عرضاں کردا محبوب سونیا تسی حسن و حسین دے نال اتنی محبت کر دیو، آقا انہاں دے نال اتنا پیار کر دیو۔ میرے آقا فرماندے نے من احبہما فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی۔ سن لو جس بندے نے میرے نال محبت کیتی، جیڑا بندہ انہاں دوواں دے نال محبت کرے گا گویا انہیں میں محمد دے نال محبت کیتی، اور جیڑا بندہ انہاں دوواں دے نال بغض رکھے گا انہیں میں محمد دے نال بغض رکھیا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں کون سیدنا حسن حسین، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے عرضاں کر دینے میرے محبوب علیہ السلام نماز پہ پڑھ دینے، جدو میرے آقا سجدے دے اندر جاندے نے سیدنا حسن حسین اچھل کر کے میرے پیغمبر دی پشت مبارک تے سوار ہو جاندے نے۔ میرے آقا تے صحابہ اکرام نے حسن حسین نو منع کیتا، یعنی انہاں نو پیغمبر دی پشتوں اتارن کے میرے پیغمبر نے اشارے دے نال صحابہ نو منع کر دیتا۔ جدو میرے آقا نماز تو فارغ ہوئے میرے آقا فرماندے نے من احبانی فلیحب ہذین، او جیڑا میرے نال محبت کردا ہے پھر او دے واسطے ضروری ہے میرے پیغمبر دے نواسیاں نال بھی پیار کرے، او جیڑا محمد نال محبت کردا او دے واسطے ضروری ہے او میرے نواسیاں دے نال بھی محبت کرے۔ لوگوں اے
किवें हो सकदा है? एक बंदा आखे मैनू समंदर दे नाल प्यार है लेकिन एदियां जड़ियां मौजां दे नाल मुहब्बत नहीं। एक बंदा आखे मैनू सूरज नाल प्यार है ओदियां छवावां दे नाल प्यार नहीं। एक बंदा आखे मैनू फुल दे नाल प्यार है एदियां पत्तियां नाल प्यार कोई नहीं। लोगो मैं नहीं मनदा, अगर तेनू फुल नाल मुहब्बत है एदियां पत्तियां नाल भी मुहब्बत करनी पएगी। अगर सूरज नाल मुहब्बत है एदियां छवावां नाल मुहब्बत करनी पएगी। अगर समुंदर नाल मुहब्बत है एदियां मौजां नाल भी मुहब्बत करनी पएगी। लोगो अगर मेरे महबूब दे नाल मुहब्बत है हसन हुसैन नाल भी मुहब्बत करनी पएगी। लोगो कौन सैयदना हसन हुसैन सैयदना उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने। कौन सैयदना उसामा बिन ज़ैद? लोगो सैयदना ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हां नू मेरे पैगंबर ने अपना मुंह मोला बेटा बनाया, उन्हां दे बेटे ने उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु हदीस बयान कर देने। आंदे ने मैं अपने महबूब दे कोल एक जरूरत दे तहत आया, मैं अपने महबूब घर दे अंदरों बाहर निकले ना कहना दियो लोगो मेरे महबूब दे कोल। मैं अपने महबूब कोल किसी काम दी गरज दे नाल आया। मैं अपने महबूब कोलों सवाल कीता, यानी अपनी जरूरत दे मुताबिक आमना दे लाल कोलों पूछया जो मैं पूछना सी। जदों मैं वापस जान लगा ते इंज मैनू लगदा जिवें मेरे महबूब दी चद्दर दे अंदर कोई चीज़ मौजूद है। मैं सवाल कीता महबूब सोहणिया तुहाडी चद्दर दे अंदर केड़ी चीज़ मौजूद है? मेरे आका ने अपनी जुबान तो नहीं बोले बल्कि मेरे आका ने अपनी चद्दर नू पीछे हटा दिता है। सैयदना उसामा बिन ज़ैद फरमांदे ने मैं आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी चद्दर दे अंदर वेख्या ते सैयदना हसन हुसैन मौजूद सन। अल्लाहु अकबर कबीरा। लोगों फिर उत्थे मेरे पैगंबर ने एक दुआ कीती है। मेरे पैगंबर ने एक दुआ फरमाई है, अल्लाह सोहणिया जेड़ा हसन हुसैन दे नाल प्यार करदा अल्लाह तू भी इहदे नाल प्यार फरमा। अल्लाह जेड़ा हसन हुसैन नाल मुहब्बत करदा अल्लाह तू भी इहदे नाल मुहब्बत फरमा। अल्लाहु अकबर कबीरा। लोगों कौन सैयदना हसन हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु? मेरे पैगंबर ने फरमाया ए दुनिया ते मेरे दो फुल ने सैयदना हसन हुसैन सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हदीस दे रावी ने अर्ज़ा कर देने कि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नमाज पे पढ़ देने हसन हुसैन मेरे पैगंबर दे सजदे जांदे ने मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी पुश्त मुबारक ते चढ़ जांदे ने। जदों मेरे आका सजदे तो उठदे इन्हां नू आराम दे नाल पकड़ के जमीन ते बैठा देंदे ने और मेरे आका ने नमाज तो सलाम फेड़िया। मेरे आका ने इन्हां दुआ नवासियां नू अपनी रान दे उत्ते बैठाया और मेरे आका फरमांदे ने इन्न बनैया हाज़ैनी रिहाना ताया मिन दुनिया। सही बुखारी दे अंदर ही रिवायत मौजूद है। मेरे आका फरमांदे ने ए मेरे दो फुल ने दुनिया ते हसन हुसैन मेरे दो फुल ने। लोगों जिवें बंदा फुल्लां नू वेख के सुंघ के राहत महसूस करदा है मेरे महबूब इन्हां नू वेख के राहत महसूस कर दे। मेरे महबूब इन्हां नू वेख के सुकून महसूस करया कर दे। अल्लाहु अकबर कबीरा। लोगों कौन सैयदना हसन हुसैन? मेरे महबूब नू इन्हां दे नाल मुहब्बत इन्नी है। एक दफा हसन हुसैन मस्जिद दे अंदर तशरीफ फरमा ने। मेरे पैगंबर मिंबर ते खुतबा इरशाद फरमा रहे ने। हसन हुसैन आ रहे ने सफा चीर दे आ रहे ने। कदी हसन हुसैन इधर गिरदे ने कदी इधर गिरदे ने। लोगों मेरे महबूब ने ए नहीं फरमाया अबू बकर हसन हुसैन नू पकड़ लवो उमर हसन हुसैन नू फड़ लवो। ए नहीं फरमाया अली अपने बेटियां नू पकड़ ले। मेरे महबूब ने खुतबा मुनकते फरमाया। खुतबा रोक के मेरे आका मिंबर तो थल्ले उतरे। मेरे आका ने हसन हुसैन नू उठाया। हसन हुसैन नू उठा के अपने मिंबर दे करीब बैठाया ते नाल कुरान दी आयत पढ़ी इन्नमा अमवालुकुम व औलादुकुम। बेशक अल्लाह पाक ने सच फरमाया कि तुहाडा माल ते तुहाडे औलाद तुहाडे वास्ते फितना है। नाल मेरे आका फरमांदे ने लोगो हसन हुसैन नू इस तरह गिरदियां वेख के मैं मुहम्मद कोलों सबर नहीं होया, मैं मुहम्मद नू सुकून नहीं मिलिया। हसन
حسین میں برداشت نہیں کر سکتا کہ میرے حسن و حسین گر جان، اس واسطے میں خطبہ منقطع کر کے حسن و حسین نو پکڑیا ہے۔ واہ حسن و حسین میں تہاڈی عظمت تو صدقے تے قربان جاواں۔ لوگو کون سیدنا حسن و حسین میرے محبوب علیہ الصلوۃ والسلام انہاں دے نال پیار بھی کریا کر دے، اور میرے آقا انہاں دی صحت دا بھی خیال کریا کر دے، میرے آقا انہاں نو نظر بد تو بچان واسطے دم کریا کر دے۔ لوگو میرے آقا سیدنا حسن و حسین نو اس دعا نال دم کر دے جیڑی دعا سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پڑھ کے سیدنا اسماعیل سیدنا اسحاق علیہ الصلوۃ والسلام نو دم کر دے، میرے آقا سیدنا حسن و حسین نو اس دعا دے نال دم کر دے۔ اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامۃ ومن کل عین لامۃ۔ میرے آقا یہ دعا پڑھیا کر دے کہ میں ہر قسم دے شیطان کولوں، ہر قسم دے جانور برے جانور زہریلے جانور کولوں، اور ہر قسم دی نظر بد کولوں میں تانوں اللہ پاک دے تمام کلمات دی پناہ دے اندر دینا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو کون سیدنا حسن و حسین سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی ماں پوچھ دیا، حذیفہ نبی پاک نال ملاقات کیتیاں کنی دیر ہو گئی؟ حذیفہ فرماندے نے ماں جی کنے دن ہو گئے نے محبوب نال ملاقاتاں نہیں ہویاں۔ حذیفہ فرماندے نے میری ماں نے گل سنی، میری ماں غصے دے اندر آ گئی، مینوں جھڑکاں دین لگ پئی۔ حذیفہ آندے نے ماں جی میں ہنے محبوب کول جانا، اپنے واسطے بھی تواڈے واسطے دعا کرا کے آنا۔ حذیفہ آندے نے میں محبوب دے کول آیا، مغرب دے ٹائم تے محبوب دے کول آیا، مغرب تو عشاء ہو گئی، میں عشاء دی نماز پڑھی ہے تے میرے آقا جا رہے نے نال، میرے آقا دے حسن و حسین جا رہے نے۔ کائنات دے لوگو سیدنا حذیفہ میرے آقا پوچھدے نے، حذیفہ فرماندے نے میں محبوب دے پیچھے پیچھے جا رہے ہاں۔ میرے آقا پوچھدے نے کون ہے؟ فرمایا حذیفہ ہے۔ حذیفہ فرماندے نے جی محبوب جی میں حذیفہ ہاں۔ میرے آقا فرماندے نے حذیفہ اللہ پاک تینوں تے تیری ماں نو معاف کر دے وے۔ نال میرے آقا فرماندے نے حذیفہ ٹھہر جا، حذیفہ ٹھہر جا۔ آسمان تو ایک فرشتہ اتریا اللہ پاک کولو اجازت لے کے، اج تو پہلا وہ فرشتہ کدی زمین تے نہیں آیا، اللہ پاک کولو اجازت لئیے اللہ میں زمین تے جانا چاہنا۔ اللہ کیوں؟ اللہ پوچھدے نے کیوں، وجہ کی ہے زمین تے کیوں جانا چاہتا ہے؟ آندا فرشتہ آندا اللہ سونیا میرا دل کردا میں تیرے محبوب نو سلام کر کے آواں۔ فرشتے نو اجازت مل گئیاں۔ اللہ فرماندے نے ٹھہر جا، میرا ایک پیغام بھی میرے محبوب نو دے کے آنا ہے۔ فرشتہ زمین تے آیا، آ کے محبوب نو سلام کیا، نال میرے آقا نو رب دا پیغام دیندا ہے۔ پیغام کی دیندا؟ کہندا سید شباب اہل الجنہ، اے محبوبہ تواڈے نواسیاں نو رب نے جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو کون سیدنا حسن و حسین میرے پیغمبر دے پیارے نواسے سیدنا حسن و حسین، میرے پیغمبر انہاں نال دل بہلایا کر دے، میرے پیغمبر انہاں دے نال کھیڈیا کر دے، اے میرے پیغمبر دے نال کھیڈیا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں جدوں سیدنا حسن نو ویکھنا وا میری اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ وجہ کی ہے؟ سبب کی ہے؟ آندے نے مینوں میرے محبوب دے لمحات یاد آ جاندے نے جدوں میرے محبوب حسن نال پیار کریا کر دے، حسن دے نال کھیڈیا کر دے سن، مینوں میرے محبوب دیاں گلاں یاد آ جاندیاں نے۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے حجرے مبارک دے اندروں نکلے، مینوں اپنے چپ کر کے نال لیا بازار دے اندر چلے گئے۔ میرے آقا سیدنا ابو ہریرہ فرماندے نے بازار دے اندروں واپس آئے، میرے آقا مسجد دے اندر بیٹھ گئے۔ میرے آقا پوچھدے نے میرا ننا کدھر ہے؟ اور میرا بیٹا کتھے ہے؟ ادھروں سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے، آ کے میرے محبوب دے سینہ مبارک دے نال چمٹ جاندے نے۔ لوگ میرے
میرے محبوب دے سینے نال لگ پے، پھر میرے آقا دی داڑھی دے نال کھیڈن لگ پے۔ میرے آقا نو انہاں دا کھیڈنا اتنا پسند آیا، میرے آقا دے سیدنا حسن و حسین دے منہ دے نال اپنا منہ لگا لیا، اور نال میرے آقا فرماندے نے اللہم انی احبہ فاحببہ، اللہ سونیا جیڑا بندہ حسن و حسین دے نال محبت کرے اللہ تو اے دے نال محبت کر، اللہ جیڑا بندہ میرے اس بیٹے حسن دے نال پیار کرے اللہ تو اے دے نال پیار فرما۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں کون سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ، اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آندے نے مینوں بھی میرے محبوب اپنی ران تے بٹھان دے، سیدنا حسن نو بھی میرے محبوب اپنی ران تے بٹھان دے، پھر سانو دعاں نو اپنی راناں تے بٹھا کے تے رب کولوں دعا کر دے اللہم ارحمہ فانی ارحمہما، اللہ سونیا میں محمد انہاں دعاں بچیاں تے مہربان ہاں، اللہ تو بھی انہاں تے مہربان ہو جا، اللہ تو بھی انہاں تے رحم فرما۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں کون سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، بخاری دے اندر روایت موجود ہے کہ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ بار کھیڑ دے پے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سیدنا حسن نو اپنے کندھیاں تے اٹھا لیا اور نال فرماندے نے میرے ماں باپ تیرے تو قربان ہو جان، اوے تو علی دے مشابہ نہیں بلکہ تو محمد دے مشابہ ہیں، اوے تو آمنہ دے لال دے مشابہ ہیں۔ سیدنا علی نے حضرت ابو بکر صدیق دا جملہ سنے تے مسکران لگ پے۔ لوگوں کون سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ، بچپن دے اندر میرے پیغمبر کو حدیث یاد کرنے والا حسن۔ لوگوں اج ساڈے بچے ویکھ لو، بچپن آئے انہاں نو گانے خوب یاد نے، ایتھے بچے پڑھن آندے نے، انہاں دے اندر ایک چھوٹا جہا بچہ تقریباً 7-8 سال دی عمر ہے، بچے دس دے نے نو کنے گانے زبانی یاد نے۔ اور لوگوں اے لمحہ فکری آئے اج میں باپ ایسے ویکھے نے جڑے اپنی اولاد دی خدمت اپنی اولاد دی تربیت دا حق ادا نہیں کر دے۔ کائنات دے لوگوں پھر ایسے ہی ماپے جڑے نے جدوں اولاداں جوان ہوندیاں نے اپنی اولاد دی نافرمانی دے رونے نوندے نظر آندے نے، پھر مسجداں دے اندر آن کے مولوی صاحب اولاد نافرمان ہو گئی، اوے مولوی کی کرے یار، جدوں مولوی کولوں نوں بھیجن دا ٹائم سی اودوں تو انہوں بھیجیا کوئی نہیں۔ اجے کل دی گل کل شام ویلے 3-4 بچے پڑھن واسطے نہیں آئے، میں گھر دے اندر سنا بھیجیا بچیاں نوں بلا کے لے آؤ، گھر دے اندروں والدین نے سنا دیتا کہ بچیاں نے سکول دا کام کرنا ہے اس واسطے بچے نہیں آ سکدے۔ اور کائنات دے لوگوں اپنے بچیاں نوں قرآن دی تعلیم دلواؤ، نہیں تے کل قیامت دا دن ہوئے گا رب دے سامنے جواب دے ہوو گے۔ اوے کم زو کم تیرے بچے نوں ناظرت آنا چاہیدا ہے، یا کم زو کم یار جدو تیری میت سامنے پئی ہوئے تیرا بچہ تیری میت دے پیچھے کھڑا ہو کے تیرے واسطے ہاتھ چوک کے دعا تے کر سکدا ہے۔ میرے استاد محترم قاری عبد المتین اصغر صاحب رحمت اللہ علیہ دعا کرو اللہ میرے استاد محترم دی قبر جنت دا باغ بنائے۔ ایک بات سنایا کر دے آندے نے ایک والد او دا بیٹا اکو ہی اکلوتا بیٹا ہے، او دی خواہش ہے میرا بیٹا پڑھ کے تے بڑا آدمی بن جائے۔ لوگوں نے پاکستان دیاں یونیورسٹیاں دے اندر بھی اپنے بیٹے نوں پڑھایا، پاکستان دیاں یونیورسٹیاں دے اندر بھی پڑھایا، ایتھوں تعلیم حاصل کیتی، پھر باپ دی خواہش بنی میں اپنے بیٹے نوں یورپ ممالک دے اندر پڑھن واسطے بھیجاں۔ لوگوں اللہ دا کرنا ایسا ہویا باپ بیٹا جیڑا دوسرے ملک پڑھن واسطے گیا مگر باپ دا انتقال ہو گیا، باپ دنیا نو چھڈ کر کے چلا گیا۔ لوگاں نے کیا بیٹے دا انتظار کر لئیے، کچھ نے کیا نہیں دی میت نو دفنا دیئے، جدو بیٹا آئے گا پہ دعا مانگ لے گا۔ لوگوں میت دفنا دیتی گئی، بیٹا 3-4 دن بعد جدو واپس آیا لوگوں بیٹا کر دے اندر پہنچیا تے روئی جاندا ہے، قبر تے گیا تے روئی جاندا ہے۔ لوگاں نے پوچھا یار رونا کیوں ہے، او یار رونا کیوں ہے، چپ کر جا، رونا کیوں ہے؟ آندا گل سنا میں رونا اس واسطے ہاں میرے باپ نے پڑھان اندر کوئی کسر نہیں چھڈی، میرے باپ نے مینوں پاکستان دی یونیورسٹیاں دے اندر بھی پڑھایا، میرے باپ نے مینوں غیر
غیر ملک دے اندر پڑھن واسطے بھی بھیجا ہے، لیکن لوگوں میرے باپ نے مینوں دین دی تعلیم نہیں دتی۔ اوے مینوں تے ہاتھ چک کے دعا منگن دا بھی پتہ نہیں، میں اپنے باپ واسطے کیڑی دعا کرنی ہے۔ اوے کل قیامت کتے تینوں بھی اس طرح دی اوے اپنی اولاد نوں نیک بناؤ یار، کم از کم اپنے بچے نوں ناظرہ تے تیرے بچے نوں پڑھنا آنا چاہیے ہے۔ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا جہا بچہ میرے پیغمبر دا، میرے پیغمبر نے کیسی تربیت کی تھی سیدنا حسن دی۔ میرے پیغمبر علیہ السلام نے انہوں حدیث ایک بیان فرمائی بچپن دے اندر، سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر دے نال جا رہے نے، اور سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ نے ایک صدقے دی کھجور کھا لی اپنے منہ دے اندر۔ میرے پیغمبر نے سیدنا حسن نو فرمایا نو زبان دے منہ دے اندروں پھینک دے۔ سیدنا حسن نے کھجور جڑی ہے منہ دے اندروں سٹ دیتی۔ صحابہ فرماندے نے محبوبہ نو کھا لین دینی سی کھجور۔ میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں آل محمد تے اللہ پاک نے صدقہ حرام کر دیتا ہے۔ صحابہ پوچھدے نے حسن جی کیا تانوں کوئی حدیث بچپن دے اندر جدی تساں نبی پاک کولوں سکھی ہوئے کیا وہ حدیث تانوں یاد ہے؟ سیدنا حسن نے اے ہوئی حدیث صحابہ کرام نو سنائی ہے۔ لوگوں اے تے سیدنا حسن نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، کون سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، صحابہ عرض کردے نے اسی محبوب علیہ السلام دے نال ایک دعوت تے جا رہے ہیں، ایک دعوت تے جا رہے ہیں، کھانے دی دعوت ہے۔ سیدنا حسین بچیاں دے نال کھیڑ دے پئے نے، میرے محبوب دیاں نظراں پہ گئیاں سیدنا حسین تے۔ میرے آقا تیزی دے نال اگے بڑھے، پھر میرے آقا نے اپنے بازو اس طرح کر کے پھیلا لے۔ سیدنا حسین آئے، سیدنا حسین ٹال ٹال کے آ رہے نے، میرے محبوب انہاں نو ویکھ کے مسکرا رہے نے، حسین محبوب نو ویکھ کے مسکرا رہے نے۔ میرے آقا نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نو اٹھا لیا، نال میرے آقا فرماندے نے حسین منی و انا من حسین، لوگو حسین میرے چو میں حسین چو، لوگو حسین میرے چو میں حسین چو۔ جڑا اللہ جڑا حسین نال محبت کرے تو دے نال محبت فرما۔ میرے آقا فرماندے نے حسین میرے نواسیاں دے اندروں ایک نواسا حسین ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو کون سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے محبوب علیہ السلام فرماندے نے او جس بندے نے جنتی بندہ ویکھنا ہے، جس بندے نے جنتی بندہ ویکھنا ہے او سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھ لے۔ لوگوں کون سیدنا حسین؟ ایک اللہ والے نے بڑی پیاری ترجمانی کی تھی، حمدہ حسین ابن علی سونا نبی جی دلالے، حسین ابن علی سونا نبی جی دلالے، رب نو شان دتا بڑائی کمالے، رب نو شان دتا بڑائی کمالے۔ کنا شان رب نے عطا فرمایا، بدر منیر نو موڈیاں تے چاوندے، بدر منیر نو موڈیاں تے چاوندے، منہ متھا چوم دے نال سینے نال لام دے، حسین ول ویکھ کے آپ مسکرام دے، بڑے راضی ہوندے سرکار ویکھ کے جمال تے۔ آقا کے فرماندے نے حسین میرے وچوں تے میں ہاں حسین دا، انہیں فرمایا جو سید ثقلین دا، حسین میرا سونا توحید والی لین دا، شرک تو بیزار سونے نبی دی جو آلے، نواسائے رسول ساڈے دل دا سکون، نواسائے رسول ساڈے دل دا سکون، عزت اسلام دی تے دین دا ستون، وہابی کرے توہینو دی، وہابی کرے توہینو دی، ساڈی کی مجالے، حسین علی سونا، حسین ابن علی سونا نبی جی دلالے، رب نو شان دتا بڑائی کمالے۔ لوگوں کون
کون میرے پیغمبر دے نواسے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال ایک دفعہ جنازے تے جا رہے نے اور جنازے تے چل دیاں سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دے جوتے دے اتے جتی دے اتے جڑا کٹا پہ گیا ہے لوگوں کون ابو ہریرہ اپنے وقت دا محدث ابو ہریرہ لوگوں کون ابو ہریرہ حافظ حدیث ابو ہریرہ لوگوں میرے پیغمبر دیاں سب نالوں زیادہ حدیثاں نو یاد کرن والا ابو ہریرہ اے حسن دے جوتے تو اپنے پرنے دے نال کٹا صاف پیا کردا ہے اللہ اکبر کبیرہ لوگوں سیدنا حسن و حسین دے نال محبوب نے بڑا پیار کیتا آل رسول نے بڑا پیار کیتا سیدنا حسن و حسین دے نال پیغمبر دے صحابہ نے حسن و حسین دے نال بڑا پیار کیتا ہے یار اج اسی کیوں نہیں پیار کر سکدے اسی بھی الحمدللہ حسن و حسین دے نال پیار کرنے ہاں اسی محبت نہیں کردے بلکہ انہاں دی محبت نو امام دا حصہ قرار دینے ہاں حسن و حسین دی محبت ساڈے امام دا حصہ ہے حسن و حسین دا پیار ساڈے امام دا حصہ ہے اسی تے بلکہ پیغام دینے ہاں کہ حسن و حسین دے نام دی آڑ اندر شرک نہ کریا کرو یار ماتم نہ کریا کرو گھوڑیاں دی پوجا نہ کریا کرو بتاں دی پوجا نہ کریا کرو یا علی یا حسین دے نعرے نہ لایا کرو لوگوں میرا پیغمبر بھی عظمتاں والا میرا پیغمبر بھی شان والا میرا پیغمبر بھی مقام والا میرا پیغمبر بھی شان والا سیدنا حسن و حسین بھی شان والے سیدنا حسن و حسین بھی مقام والے لوگوں نانا بھی مقام والا تے نواسے بھی مقام والے نانے دا کی مقام ہے نانے دا کی شان ہے نانے دی کنی عظمت ہے ایک اللہ والا بڑی پیاری ترجمانی کردہ گندا حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے سونے نبی دے گرانے دی نہیں مل دی مثالے کنی شان میرے محبوب دی رب نے محبوب دا شان ودایا رب نے نبی دا شان ودایا عرشاں تے اپنے کول بلایا اور فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں مل دی مثالے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے سونے نبی دے گرانے دی نہیں مل دی مثالے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا جی ملیا نبی جو مدینے والا جی ملیا نبی جو مدینے والا تے جاگو تیس خزانے دی تے جاگو چیس خزانے دی نہیں مل دی مثالے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے سونے نبی دے گرانے دی نہیں مل دی مثالے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم وذریتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ سنیا سنایا اللہ اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے سارے ساتھی بر وقت جمعہ پڑھا تشریف لے کے آیا کرو اگلے جمعے انشاءاللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل اور مناقب بیان کریں گے اللہ دے حضور دعا ہے کہ جو کچھ سنیا سنایا اللہ اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ